جوڑی چنگی لگے تے تاڑی مار دیو۔ اگر تہانوں میچ واقعی چنگا لگدا تاڑی۔ بلے، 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 بلے۔ پوائنٹ کاشی ٹورنامنٹ دے کھاتے۔ فیر کبڈی پاؤن واسطے اس ویلے گبھرو نوجوان، پباں دا بڑا شعلہ کھلاڑی، اس ویلے چاراں جاپھی تے کردا ہویا اٹیک۔ اک سائیڈ تے عاصم چیمہ، جیو چیمہ، لگ گئی چیمہ۔ ہائے، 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 صدقے، صدقے، بلے، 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 بلے۔ تاڑیاں ایمان والے، تہاڈا کچھ نہیں جانی، حوصلہ افزائی تاڑیاں نال ہوندی ہے پلیئر دی۔ جیو ببر شیر۔ عاصم چیمہ، تحصیل دا ویتاں دے وچ نام کمان والا گبھرو نوجوان، بہت ہی اچھا کھلاڑی، پوائنٹ کہندے اپنی ٹیم دے کھاتے۔ ادھر آ جاؤ یار۔ بھائی مدثر چیمہ صاحب، یار پلیئر ادھر لے کے آیا کرو یار۔ گزارش ہے یار، ساڈے مہمان بہت دور دراز توں آئے نیں، ساڈے دوست سنگت بیلی جنے وی نیں، ادھر آ جایا کرو یار۔ اوہ ڈھولی ماسٹر ادھر جاؤ یار۔ چلو جی، میچ کیری آن۔ فیاض بلوچ کہ دھرتی دا دل دھک دھک کردا جد توں پاویں ریڈ۔ توں سورما دس پنجاب دا، دس تیرے ورگا کیڑ۔ مونگلیاں ورگیاں پنیاں تیریاں، چھاتی جیویں چھیڑ۔ جسا جیویں پر مردانہ، کھیڈ کبڈی کھیڈ جوانا۔ لگے نہ ہن کنڈ جوانا، کھیڈ کبڈی کھیڈ جوانا۔ پوائنٹ فیاض بلوچ دا۔ رئیس شان اس ویلے پن میدان دے اندر کالے رنگ دی پائی ہوئی نکر، اس ویلے چاراں جاپھی تے دھاوا بولدا ہویا۔ ادھروں چار جاپھی چک نمبر 45 چیمہ کبڈی کلب دے ہیرے، ادھروں دے دے گل کی بندی ہے۔ محمد صدام اس ویلے منتصر چیمے دا شاگرد ہے۔ رئیس شان تے صدام، پوائنٹ کہندے رئیس شان دے کھاتے۔ بہت ہی اچھا پوائنٹ اپنی ٹیم دے واسطے۔ فیر کبڈی پاؤن واسطے کاشی ٹارزن، اتھے دا کبڈی کھلاڑی، ریڈر نوجوان کاشی ٹارزن، اوہدے چار جاپھی تنزیل جگا چٹی والا، حمزہ چیمہ تے مہا دلشاد تے صفدر عباسی تے حمزہ چیمہ تے کاشی ٹارزن۔ پوائنٹ آئے ہے صدقے، پوائنٹ کہندے کاشی ٹارزن دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے اس ویلے گبھرو نوجوان سہیل، چک نمبر 20 والی کالونی، ادھروں نوجوان۔ ہائے ہائے، جی او صدقے جاواں، ڈھاؤن والی گل کیتی ہے بڑے۔ کہندے جاپھی دا نام علی، ادھروں سہیل۔ کہندے منڈے نے ڈھاؤن والی گل کیتی ہے، لیکن پوائنٹ علی دے کھاتے۔ بہت ہی اچھا پوائنٹ ٹیم دے۔ تے فیاض بلوچ، فخر لیاقت پور، جناب فخر استاد منتصر چیمے دا سر دا تاج اس ویلے نوجوان فیاض بلوچ، جیو بلوچا صدقے جاواں۔ ادھروں کبڈی پائے گا بلوچاں دا پتر تنزیل جگا چٹی والا، نہیں او صدقے جاواں۔ ایسے ٹائماں نوں بسدے نہیں اپر دے۔ پوائنٹ کہندے اس ویلے مدثر چیمے دا شاگرد محمد بلال ہے۔ ادھروں ریڈر وی بڑا اتھرا، دے دے گل کی بندی ہے، لیکن پوائنٹ محمد بلال دے کھاتے۔ بہت ہی اچھا پوائنٹ اپنی ٹیم دے واسطے۔ ساڈے مہمان خصوصی جو کہ ساڈے کول تشریف لے کے آ چکے نیں، انشاءاللہ تھوڑی دیر توں بعد تعارفی پروگرام وی ہوئے گا۔ فیر کبڈی پاؤن واسطے کاشی ٹارزن، چک نمبر 25۔ ہائے ہائے ہائے، صدقے کہ جھپٹنا پلٹنا، پلٹ کے جھپٹنا، لہو گرم رکھنے کا اک ہے بہانہ۔ بلے بلے بلے، ایمان والے تاڑی، کاشی ٹارزن تے جگا چٹی والا۔ ہائے ہائے ہائے۔ جی اے ببر شیرا، جپھا دے، ہائے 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 ہائے۔ جی بلے بلے بلے۔ پوائنٹ کہندے ریڈر دے کھاتے، بہت ہی اچھا پوائنٹ اپنی ٹیم دے واسطے۔ کاشی ٹارزن، اتھرا ریڈر، رئیس شان، چک نمبر 45 دی شان۔ اس ویلے گبھرو نوجوان، ادھروں چار جاپھی، عاصم چیمہ، محمد بلال، جی محمد صدام۔ اس ویلے میچ ریفری فرحان حمید نمبردار صاحب، ساڈے مہمان خصوصی، ابا جی راہ دے دے، چھوٹے چھوٹے راہ دے دے۔ سردار نعمان حسین خان گرگیج صاحب، چیف آف برگیڈ۔ ٹیماں لینا بولیا، ٹیماں لینا۔ چلو جی، کیری آن جی، اک کوڈی ہو لوے جی۔ ساڈے مہمان خصوصی سردار نعمان خان گرگیج صاحب، چیف آف برگیڈ، امیدوار MPA PP 257۔ جوڑاں تیرے دم دیاں نیں، ایہہ لگدا جو صدام اے، صدام اے، صدام۔ واہ جی واہ، ہائے ہائے۔ میاں امتیاز صاحب، ایہہ بندے تھوڑے تھوڑے پچھے کرو نا۔ بھائی آزاد چیمہ صاحب، بندے تھوڑے جیہے پچھے کر دیو، مہربانی۔ بھائی فرحان میر صاحب، تھوڑے تھوڑے پلیئراں نوں وی پچھے کرو۔ ایہہ بندے جیہڑے بوتیاں تے چڑھے کھڑے نیں، پچھے کر دیو۔ بھائی جان، ہیلو۔ ہیلو، پلیز، لگو جناب فکر پی ٹینس ٹو سام یوسف سپر کپ ایسی ہوندی کبڈی ہے، بڑا تھرسٹ کرو۔ او بھائی جان، پچھے ہو جاؤ، مہربانی۔ ماما رفیق صاحب، ایہناں نوں پچھے کرو تھوڑا تھوڑا، مہربانی۔ رانا شہباز صاحب اور شاہ نواز صاحب، میرے پیارے محترم جناب ایلیٹ فورس، رانا شہباز صاحب، بڑی مہربانی، محبتاں دا شکریہ۔ زندہ باد۔ ریڈ پان واسطے اگے ویلے ودھیا ہویا راشد جوئیہ تے مگرلے پاسے چار جاپھی۔ کنی والا گبھرو لگ گیا اس ویلے نوجوان ریڈ دے اتے ہے۔ واہ جی واہ، زندہ باد جی۔ کیا بات ہے، زبردست پوائنٹ اس ویلے جاپھی نے اپنی ٹیم دے کھاتے کلیئر کیتا ہے۔ بھائی منیب بڑائی صاحب، بندے باہر کرو ہاں تھوڑا جیہا۔ افضل جوئیہ صاحب، میاں امتیاز صاحب، ایہہ پلیئراں نوں تاں پچھے لا جاؤ، لائن ماری ہوئی اے۔ پچھے لا جاؤ یار ایہناں نوں۔ بھائیا مستنصر صاحب، تھوڑا جیہا پچھے کر دیو۔ استاد منور جٹ صاحب، تھوڑا جیہا پچھے۔ او کسے فارسی دی زبان سمجھن والے پچھے ہو جاؤ۔ ہاں جی، کہندے ریڈ پا رہیا اس ویلے کاشی جٹ۔ واہ جی واہ، کاشی جٹ۔ سردار صاحب، اگر زندہ باد۔ جپھا لا کے تنزیل جٹ، جگا چٹی والا، زبردست پوائنٹ کلیئر کیتا ہے۔ رئیس شان، ہلکی جیہی عمر ہے اور بڑیاں وڈیاں ملاں ماردا ہے نوجوان۔ زندہ باد جی۔ جناب جنید خان صاحب ساڈے درمیان، حافظ حبیب اللہ صاحب، بڑی مہربانی، محبتاں دا شکریہ۔ جناب سردار معظم خان صاحب، سردار نعمان خان گرگیج صاحب، بڑی مہربانی۔ چیف آف گرگیج، انشاءاللہ MPA، حلقہ PP 257، زندہ باد۔ ہائے ہائے، واہ بھئی واہ، رئیس شان، بلے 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 بلے، ایہہ کی بن گیا جی؟ واہ جی واہ، ریفری صاحب دی وسل توں بعد اشارہ، پوائنٹ جاپھی دے کھاتے۔ جاپھی سٹیج تے آوے جی، جاپھی سٹیج تے۔ 25 چک چ 18، 19 اور 20 تاریخ نوں احمد باجوہ صاحب اچھا ٹورنامنٹ کروا رہے نیں، تمام دوستاں نوں دعوت ہے۔ ایدھروں اچھی حوصلہ افزائی چوہدری ارشد وڑائچ صاحب ہے، اوہناں ولوں زبردست جپھا لان تے اچھی حوصلہ افزائی، زندہ باد، کیا بات ہے۔ سردار نعمان خان گرگیج صاحب، بڑی مہربانی، زندہ باد۔ تہاڈے واسطے ایہہ زبردست عوام اور زبردست مقابلے، کبڈی دے ایونٹ رکھائے گئے نیں۔ اسی شکریہ ادا کراں گے جناب سردار نعمان خان گرگیج صاحب۔ جام بخت اقبال صاحب، بڑی مہربانی، محبتاں دا شکریہ، زندہ باد۔ کبڈی اس ویلے قدرت بلوچ اے۔ چل اے سوہنیا پا کبڈی قدرت بلوچ۔ کبڈی کبڈی کردا آ گیا میدان وچ۔ ٹکرن دی جرأت ہے جی کیہڑے اج ساہن وچ۔ ہتھ لا کے میں تاں بجلی دے وانگ چلا جاؤں گا، ہندیاں دے وچ جا کے بکرے بلاؤں گا۔ ایہہ جے قدرت بلوچ، زندہ باد۔ کہ ساری عمر یار کریندے رہے آں سجناں دیاں بس امداداں۔ تے مخلص سجن یار تے بعد آہ لالا، ویکھاں گے جوان کیہڑا ایہدا پا ایہدا چلے۔ فیاض بلوچ۔ ہائے ہائے، صفدر عباسی فخر 63، لیکن پوائنٹ فیاض بلوچ دے کھاتے۔ عباد والے تاڑیاں ہونی چاہیدی اک واری۔ کبڈی فیر اس ویلے نوجوان سہیل۔ جیو ببر شیرا، چھوٹی عمر وڈیاں ملاں ماریا نوجوان۔ سجی کنی تے عاصم چیمہ۔ ہائے ہائے صدقے، کہندے وڈا بھائی پاکستان آرمی دی طرفوں۔ ادھروں عاصم چیمہ ڈھاؤن والی گل کیتی ہے۔ دیکھدے آں گل کی بندی۔ فرحان حمید نمبردار صاحب ساڈے میچ ریفری، بہت اچھے کبڈی پلیئر آئے ہیں۔ صدقے، پوائنٹ کہندے جاپھی دے کھاتے، بہت ہی اچھا پوائنٹ اپنی ٹیم دے واسطے۔ ساڈے مہمان خصوصی جو کہ ساڈے کول تشریف لے کے آ چکے نیں۔